اللہ ذوالجلال نے ہن قرآن پاک دے اندر ذکر فرمایا انہاں دی خوبی کی ہے، نشانی کی ہے، انہاں کولو اگر بتقاضا بشریت کوئی غلطی ہو جاندی ہے فوراً اپنے رب کولو توبہ کرن لگ پیندے نے، استغفار کرن لگ پیندے نے، اپنے رب کولو معافیاں تے معذرتاں کرن لگ پیندے نے۔ یعنی مجموعی لحاظ نال اگر صحابہ دی جماعت نو دیکھیا جائے اللہ ذوالجلال والاکرام نے او شان تے مرتبہ عطا فرمایا جو انبیاء دے بعد اور کسے انسان دے حصے چ نہیں آیا۔ میرے پاک پیغمبر علیہ السلام دی غلامی ملی، تسی غور فرمایا جے ذرا جناب موسیٰ علیہ السلام آپ دے ساتھی، آپ دے دوست، آپ دا کلمہ پڑھن والے جڑے ساتھی تے صحابی سن انہاں جناب موسیٰ علیہ السلام دے نال وقت گزاریا، اور میں قربان جا مالک تیریاں قدرتاں تو تے تیریاں حکمتاں تو اعلیٰ رب العالمین نے انہاں واسطے آسمان تو دسترخوان پکے پکائے کھانے آسمان تو نازل فرمائے، تے جدو جناب موسیٰ علیہ السلام نے فرمایا نا اینیاں رب نے نعمتاں عطا فرمائیاں نے تے آؤ ہن اللہ دا ہی آرڈر ہے تے اللہ دا ہی حکم ہے نال دا علاقہ جیڑا ہے انہاں نہ جا کے اللہ دی رضا دی خاطر جہاد کرنا ہے، لڑائی کرنی ہے۔ وہ کہنے لگے موسیٰ اسی ویلیاں کھان تے ہل گئے ہاں تے کیڑے پاسے سانو پان لگے ہو، واہ بہ کے کھان نو لب دے پیا، پین نو لب دے پیا، موجہ بہاراں لگیاں نے۔ جناب موسیٰ فرماتے نے اللہ دا آرڈر ہے، جس اللہ نے اینا کو جاتا فرمایا یہ آرڈر تے حکم بھی اس مالک دائیے تے جڑے اپنے آپ نو بہت ہی عقل مند تے سیانے سمجھتے سرنا وہ کہنے لگے موسیٰ گل سیدھی سیدھی ہے فَذَهَبَ أَنْتَ وَرَبُّكَ فَقَاتِلَا فَذَهَبَ أَنْتَ وَرَبُّكَ فَقَاتِلَا إِنَّا هَاهُنَا قَائِدُونَ۔ موسیٰ تو جاتے تواڈا رب جا تسی لڑو جا کے ساڈے کولوں تے ایک کام نہیں ہوندا، من سلوے کھا کے اللہ دیاں نعمتاں ہنڈا کے تے صاف صاف جواب دیندے نے وے تے جدو میرے پاک پیغمبر علیہ السلام آپ دے غلاماں دی واری آئے، جانثاراں پیغمبر دی واری آئے، نبی پاک علیہ السلام دے منن والیاں دی واری آئے، حالت کیفیت کی ہے صحابہ فرماندے نے دشمن واسطے جا رہے ہیں، جہاد واسطے، لڑائی واسطے، جنگ واسطے جا رہے ہیں تے حالت ایوے ایک فوجی نو ایک دن وچ کھان واسطے صرف ایک کھجور لب دیئے، ایک فوجی نو کھان واسطے ایک دن دی ایک کھجور لب دیئے، پھر کھجوراں بھی مک گئیاں تے اسے کھجوراں دیاں گٹکاں چوس چوس کے گزارا کرنے ہوئے، اور واقعاتاں نے میرے پاک پیغمبر دے غلاماں نے منن دی حد کر دیتی ہے، اور کیفیت کی ہے فرماندے نے پیروں ننگے تے پیٹوں بھوکے۔ اے مصطفیٰ دے ساتھی تے صحابہ پیروں ننگے تے پیٹوں بھوکے اے تن دوالے لیراں، دعا کرو اللہ نبی دے یاراں دا سچا یار بنا۔ پیروں ننگے تے پیٹوں بھوکے اے تن دوالے لیراں، نبی دے نس دے جاون کوٹ دیش راج والے ہو، دیر دا گرتو آن والے ہو، نال نبی دے نس دے جاون کارن جنگ شریراں، بھوک لگے تے پتھر درختاں، بھوک لگے تے
پتھر درختان او توڑ شتابی کھان دے پر جس دم سونے دا چہرہ ویندے پھر فاقے یاد نہ رہندے میرے پاک پیغمبر علیہ السلام مجموعی لحاظ نال اگر نبی پاک علیہ السلام دے غلاماں نو ویکھیے افضل تے اعلیٰ جماعت نظر آ رہی ہے میں انہاں دے وچوں نبی پاک دا ایک پروانہ سیدنا جناب عثمان رضی اللہ تعالی عنہ میں آپ دی سیرت و کردار نو ویکھاں میں آپ دی گفتار نو ویکھاں جس میدان وچ پیارے عثمان نو دیکھیے عام منفرد حیثیت دے حامل نظر آؤندے نے جناب صدیق اکبر رضی اللہ تعالی کہہ دیو رضی اللہ تعالی عنہ مسلمان ہوئے سن نمے نمے ایک گل ہور ذہن چ رکھو خصوصاً نوجوانوں یاریاں چنگیاں رکھیا گیا سجن چنگے بنایا کرو ساتھی چنگے بناؤ ایک بندہ بڑا وڈا شیخ الحدیث ہوئے عالم دین ہوئے پڑھیا لکھیا ہوئے تے او دا بہنا کھلونا زانیاں کول ہوئے شرابیاں کول ہوئے جوئے بازاں کول ہوئے تے لوگ او دا علم نہیں ویندے لوگ ویندے نے بہندہ کنہ لوکاں دے نال دعا کرو اللہ سانو چنگے لوگاں دی بہنی بہن دی توفیق عطا فرما دے جناب صدیق اکبر دا تعلق واسطہ حضرت جناب عثمان دے نال دوستی سی آپ خود مسلمان ہو چکے نے ایک دن جناب صدیق اکبر دے کول حضرت عثمان آئے اجے مسلمان نہیں سنو وہ 36 سال عمر ہے تقریباً حضرت عثمان دی بھرپور جوانی آ کے بہ گیا گلاں باتاں شروع ہوئیاں تے جناب صدیق فرماندے نے عثمان مسلمان ہی ہو جا یار چنگا ہوئے نا تے چنگی دعوت دے گا مسلمان ہو جا اسلام دیاں خوبیاں دسیاں اسلام دے محاسن دسے فضائل دسے مناقب دسے حضرت عثمان فرماندے نے دل میرا امادہ ہو گیا بھی جیڑی گل ابو بکر آندے نے گل بڑی چنگی معلوم ہوندی ہے تے قسمت چنگی آندے نے میں تیار ہو گیا بھی چلیے مصطفیٰ دے کول تے میں جا کے کلمہ پڑھ لا تے اجے بیٹھے ہی سا تے اتو ہی مصطفیٰ سبحان اللہ سبحان اللہ اتو ہی نبی پاک تشریف لے تے آکے آقا بہ گئے تے آمینہ دے لال علیہ السلام فرمان دے نے عثمان جنت قبول کر گالیے تو شروع کی دیئے عثمان جنت قبول کر لے جی دسو دعوت کی دین دے ہو فرمایا اللہ ایک کے تے میں اللہ دا رسولا تے اوتے ہی بیٹھے ہیں عثمان دے نے اشہد اللہ الہ الا اللہ کلمہ پڑھ دینے تے نبی پاک علیہ السلام دے غلاماں دی صف وچ شامل ہو جاندے نے اور پھر پیارے عثمان دی قسمت نصیبے دے کیا کہنے میں ایک بات اور بھی کہا کرنا وا اے دنیا دے اندر اسی وینیا فلانے نو فلانا تمغہ ملیا لو جی 100 بندے چو ایک بندے نو اے انعام دے طور تے تمغہ ملے گا یا 1000 بندہ 1000 چو ایک بندے نو تمغہ ملے گا یا 1,00,000 کروڑ بندہ ایک بندے نو تمغہ ملے گا میں قربان جاواں عثمان و خوش نصیب جناب آدم علیہ السلام تو لے کے قیامت دیاں دیواراں تک اللہ نے ایک تمغہ ایسا بنایا جڑا ایکو بندے نو ہی ملنا سی او ملیا تے پیارے عثمان نو ہی ملیا رضی اللہ تعالی عنہ کہ نبی پاک علیہ السلام نے شکے بادی کرے اپنیاں 2 بیٹیاں دا نکاح جناب عثمان دے نال فرما دیتا
حضرت رقیہ نبی پاک علیہ السلام دی لخت جگر آپ جناب عثمان دے نکاح وچ تشریف لے آئیاں نا مرضیاں میرے رب دیاں ادھروں بدر دی جنگ دا موقع آ گیا نبی پاک علیہ السلام دے صحابہ تیاریاں کر دینے وے ادھروں سیدہ دی طبیعت خراب ہو گئی ہے نبی پاک علیہ السلام دے گول جناب عثمان آئے عرض کر دینے سونیو میرا بھی دل کر دے میں سفر تے تواڈے نال جاواں آپ فرمان دینے عثمان اے تے پتہ ہی نہ رقیہ دی طبیعت خراب ہے رقیہ بیٹی میری ہے تے بیوی تیری ہے عثمان میں اللہ دا نبی ایک تیرنا وعدہ کرنا ہوں تو میری بیٹی رقیہ دی خدمت کر ایدیاں تیمارداریاں کر عثمان میں اللہ دا نبی وعدہ کرنا ہوں جویں مجاہدین دشمن نہ لڑائی کرنے واسطے جان گے قدم قدم دے برابر اللہ تینو اجر و ثواب عطا فرما دیں گے نبی پاک علیہ السلام نے اے بشارتاں جناب عثمان نو سنائیاں مرضیاں رب دیاں آپ تشریف لے گئے مدینے دے اندر دشمنان اسلام منافقین مدینہ انہاں نے طرح طرح دیاں گلاں کرنیاں شروع کر دیتیاں اور نہ کیا اور تو انہوں پتہ ہے پراپے گنڈا غلط 100% بھی غلط ہوئے اور دے کچھ نہ کچھ معاشرے دے اندر اثرات ہوندے نے پراپے گنڈا کر دینے آندے نے اے منافقین کہن لگے ویکھاں گے جدو زندہ بچ کے واپس ہوں گے کافران دی 1000 دی جماعت مکے والے آندے اونا کول اسلحہ بھی ہے اونا کول سامان جنگ بھی ہے اونا کول آلات حرب و ضرب بھی نے ادھر 313 اینا کول اسلحہ بھی کوئی نہیں جے کسے کول تلوار ہے تے او دے کول ٹال کوئی نہیں جے کسے کول تیر ہے او دے کول کمان کوئی نہیں کسے کول نیزائے بچاؤ واسطے زرا کوئی نہیں ویکھاں گے جدو زندہ نعوذ باللہ بچ کے واپس ہوں گے جان بوجھ کے موت نو سر دین ڈیرنے یہ پراپے گنڈا کار تک بھی پہنچ رہا سیدہ رقیہ دے کنہ تک بھی خبراں پہنچیاں دے جان دے ہونا اولاداں والے ہو ماپیاں نو تیاں نال پیار ہوندہ بیٹیاں نو ماپیاں نال پیار ہوندہ اور اے باپ عام کوئی دنیا دا مولوی نہیں عام کوئی دنیا دا خطیب نہیں عام کوئی دنیا دا بڑا حکمران نہیں اے باپ ہوئے کہ جس جیسا اللہ نے کائنات میں جو دوجہ بنایا ہی کوئی نہیں میرے پاک پیغمبر علیہ السلام دے بارے خبراں طرح طرح دیاں منافقین نے پھیلا دیتیاں نے حضرت رقیہ جناب عثمان نو فرمان دیاں ہوں گیاں عثمان جی والا پتہ کرو خان کہ تو میرے ابو جی دی آمد دی کو خبر ملے ابو جی دی واپسی دی کوئی اطلاع ملے آپ تشریف لے گا واپس فرمان دینے رقیہ اجے تے حضور دی آمد دی کوئی خبر نہیں ایک دفعہ 2 دفعہ 3 دفعہ مرضیاں رب دیاں ابو دا راہ ویندیاں بیٹی دنیا تو رخصت فرما جاندیاں نے انا للہ و انا الیہ راجعون میرے پاک پیغمبر علیہ السلام دی لخت جگر آپ دنیا تو رخصت فرما جاندیاں نے مرضیاں رب دیاں حضرت رقیہ دی قبر تیار ہو رہی ہے کفن دفن دے انتظام ہو رہے ہیں ادھروں حضرت رقیہ دی قبر تے مٹی پائی جا رہی ہے تے ادھروں مدینہ پاک دے اندر خبراں پھیل گئیاں آمنہ دے در یتیم تشریف لے آئے نے اللہ دے پاک پیغمبر نو اللہ ذوالجلال نے فتح عظیم عطا فرما دیتی ہے نبی پاک علیہ السلام مدینہ پاک دے اندر تشریف لے آئے یار پتا جنا خوشی دا موقع ہوئے تے پیاریاں دیاں یاداں اور زیادہ پریشان کر
کر دیا نے خوشی دا موقع ہوئے جان والے دوبارہ یاد آن لگ پیندے نے خوشی دا موقع ہوئے بیٹا فوت ہویا تے بیٹا یاد آندا ہے خوشی دے موقع تے ماپے یاد آندے نے خوشیاں دے موقعاں تے بیٹیاں بیٹے یاد آندے نے میرے پاک پیغمبر علیہ الصلوۃ والسلام مدینہ پاک دے اندر تشریف لے آئے حضرت نظراں پھیر رہے نے کدی سجے ویندے نے کدی کھبے ویندے نے کدی سامنے ویندے نے عثمان نظر نہیں آ رہا انج کلیجے نو روک پیندا ہے نا خیر ہووے صحیح میرا عثمان نظر نہیں آ رہا میرے آقا علیہ السلام نو دسن والیاں دسیا سونیو عثمان تے رقیہ دی قبر تیار کر دینے پہ آقا تواڈا رات تک دیاں رقیہ دنیا دا سفر مکا گئیاں نے رضی اللہ تعالی عنہا میرے آقا علیہ السلام دا آمنا سامنا پیارے عثمان دے نال ہویا عثمان دیاں اکھاں جو آنسوਆਂ دیاں چڑیاں لگ جاندیاں نے میرے پاک پیغمبر علیہ السلام دے نال جناب فاروق اعظم نے حوصلہ دے رہے نے عثمان ویر حوصلہ کر اللہ دی رضا تے راضی رہ فرماندے نے اے عمر گل تے تواڈی ٹھیک ہے غم تے پریشانیاں اپنی جگہ پر اصل غم تے دکھ اے وے اگے میں مدینے دیاں گلیاں چوں گزردا سا لوگ آندے سن او ویکھو نبی دا دماد عثمان آ رہا میں آوندا تے لوگ آندے او نبی پاک دا دماد عثمان آ گیا عمر او رشتے ٹوٹ گئے او ناتے ٹوٹ گئے او رابطے ٹوٹ گیا میرے پاک پیغمبر علیہ السلام فرماندے نے عثمان نہ دل چھوٹا کر جے رقیہ نہیں تے میں ام کلثوم نو تیرے نکاح وچ دے دینا دو بیٹیاں شکیبہ دیگر میرے پاک پیغمبر علیہ السلام جناب عثمان دے نکاح وچ دتیاں نے عثمان کڈا خوش نصیب ہے میں تائیں تے کہاں گا میں پیارے عثمان نو جس میدان اندر ویکھاں منفرد حیثیت حامل نظر آوندے نے میں پیارے عثمان دی وفا ویکھاں آپ منفرد نظر آوندے نے کائنات امام علیہ السلام آپ دے اس غلام دی وفا ایسی حیا نبی پاک علیہ السلام نے کیسا عظیم اپنا پروانہ تیار فرمایا جے عثمان دی حیا ویکھیے گھر ماں عائشہ صدیقہ رضی اللہ تعالی عنہا حجرہ عائشہ دے اندر نبی پاک تشریف فرمانے آپ دی ران مبارک تو نہ کپڑا ذرا پیچھا ہٹیا تے اپنے گھر بندہ جی میں بے تکلف ہو کے بیٹھتا ہے حضور تشریف فرما سن دروازہ کھڑکیا فرمایا پتہ کرو کون آیا جی ابو بکر آئے فرمایا دروازہ کھول دیو کھولیا حضور دے کول آئے بیٹھے گفتگو کی تھی اجے گلا باتا کردے ہی سن پیا تے پھر دروازہ کھڑ گیا کون آیا جی عمر آئے نے فرمایا دروازہ کھولو دروازہ کھولیا جناب عمر تشریف لے اجے بیٹھے ہی سن تے دروازہ کھڑ گیا فرمایا پتہ کرو کون آیا حضور عثمان آئے رضی اللہ تعالی عثمان تیری حیات و قربان جاواں جی عثمان آئے نے نبی علیہ السلام نہ جلدی نہ اٹھ کے بہ گئے تے کپڑا شپڑا اپنا درست فرما لیا فرمایا بلا لو عثمان آئے بیٹھے گلاں باتاں ہوئیاں چلے گئے صحابہ ماں دی عائشہ عرض کر دیا نے سونے ہو میرے ابو جی آئے نے تے تسی اونجی بیٹھے رہے ہو بڑی بے تکلفی نہ جناب عمر آئے نے تے اونجی بیٹھے رہے ہو تے عثمان جدوں آئے نے حضور تسی جلدی نہ سیدھے ہو کے بہ گئے وہ کپڑا شپڑا اپنا درست فرما لیا دے گل کیے تے آمنہ دے در یتیم فرما دے نے عائشہ عثمان اوے جدے تو آسمان دے فرشتے بھی حیا کر دے نے
عثمان تو ملائکہ بھی حیا کر دیں، جے میں اسے حالت بیٹھا رہندا عثمان ایڈا حیادار ہے، وہ جو گل کہنا چاہتا سی کہہ ہی نہیں سی سکنی، گل کر ہی نہیں سی سکنی۔ عثمان دی وفا ویکھیے تے تاں بھی منفرد نظر آؤندی، وفا کیسی عظیم ہے، سبحان اللہ سبحان اللہ۔ انہاں اے نہیں ویکھیا کہ ساڈا فائدہ تے مفاد کدے چ، اے نہیں ویکھیا۔ اور انہاں دی وفا، میں قربان جا مینوں یاد آیا نبی علیہ السلام جدو ہجرت فرمان لگے نا تے پیارے حیدر کرار رضی اللہ تعالی عنہ آپ فرماندے نے علی اے مکے والیاں دیاں امانتاں نے ایک اور رکھ تے او میرا بستری او دے تے لمے پہ جا، اسی جا رہے ہیں تے اے مکے والیاں دیاں امانتاں انہاں نو پھڑا کے تے ساڈے پیچھے آ گئے۔ ہن تسی اندازہ کرو ہاں کہ ہوندا ہاں تو ساڈے ارگا، وہ آندا جناب 100% موت یقینی ہے، باہر دشمن گھیرا پا کے کھڑے نے تے تانوں جان پیاری ہے لے کے ٹر چلے ہو تے سانو نہیں جان پیاری، مرن لئی سانو چھڈیا جے۔ پر او تے نبی دے یار ایسے نے، انہاں دی سوچ تے انہاں دی محبت ہے کہ حضور جسم دا انگ انگ کٹیا جائے پر مصطفیٰ دے فرمان وچ آنچ آنی چاہیے۔ پیارے عثمان رضی اللہ تعالی وفا کیسی، آقا تشریف لے جا رہے ہیں حدیبیہ دی طرف، اور نبی پاک علیہ السلام دی نا عادت مبارکہ سی، صحابہ فرماندے نے کہ حضور علیہ السلام فجر دی نماز پڑھان دے فارغ ہو کے تے صحابہ وال منہ کر دے تے پھر صحابہ کو پوچھ دے کسے نو کو خواب آیا، صحابہ کو دس دے جی مینوں اے خواب آیا مینوں اے خواب آیا، نبی علیہ السلام او دی تعبیر دس دے۔ ایک دن حضور نے نا صحابہ وال منہ کیتا، نماز پڑھ کے فارغ ہوئے تے آپ فرماندے نے کسے نو کو خواب آیا، صحابہ کہنے لگے جی نہیں، آپ فرماندے نے اج مینوں خواب آیا، تانوں نہیں تے اج مینوں اے خواب، جی آقا کیڑا؟ آمینہ دے لال علیہ السلام فرماندے نے میں خواب ویکھیا اسی بیت اللہ دا طواف پہ کرنے، صحابہ تے تڑپ اٹھے، اور صحابہ نو یہ بھی پتا سی کہ نبی دا خواب غلط ہو سکتا، میرا خواب، تہاڈا خواب، علماء دا خواب، طلباء دا خواب، ہر ایک دا خواب صحیح بھی ہو سکتا ہے غلط بھی ہو سکتا ہے، نبی دا خواب سچا ہی ہوندا ہے، بولو غلط ہو سکتا، کیونکہ نبی دا خواب اللہ دی وحی ہویا کردا ہے۔ فرمایا مینوں خواب آیا سی بیت اللہ دیاں زیارتاں کر رہے ہیں، طواف کر رہے ہیں، تے صحابہ نے پھر یہ بھی نہیں پوچھا بھی حضور دی تعبیر کی ہے، یہ بھی نہیں پوچھے، صحابہ نے حضور پھر تیاری کریے، فرمایا ہاں تیاری کر، تیاری ہو رہی، کوئی 1400 صحابہ دی جماعت لے کے نبی علیہ السلام طور پہ ذوالحلیفہ تو احرام بننے انہیں، تے تسی اندازہ کرو ہاں کیسا پیارا منظر ہوئے گا جدوں 1400 دے 1400 آندے ہون گے لبیک، احرام بننے نے لبیک اللہم لبیک لبیک لا شریک لک لبیک۔ نبی پاک علیہ السلام تشریف لے جا رہے ہیں، حدیبیہ دے مقام تے پہنچے نا، جڑا صلح حدیبیہ دا معاہدہ بڑا مشہور ہے سیرت دیاں کتاباں، اوتھے پہنچے تے نبی علیہ السلام نے پہلا اپنے کوئی ساتھی سجے کھبے بھیجے سن کہ حالات دا جائزہ لو، حالات کی نہیں، انہوں نے آ کے دسیا سونیوں مکے والیاں نے پروگرام بنا لیا، آندے نے اسی مر سکنے محمد نو مکے داخل نہیں ہون دے وانگے صلی اللہ علیہ وسلم۔ حدیبیہ دے مقام تے نبی پاک علیہ السلام پہنچے تے آپ دی سواری نہ بہ گئی،
صحابہ نے بڑی کوشش کی تھی اٹھان دی ٹورن دی لیکن اے ہلدی نہیں تے نبی پاک علیہ السلام فرماندے نے اینو نہ اٹھاؤ اے اڑی نہیں کر دی پئی اینو اون نہیں بٹھایا جن نے ہاتھیاں نو بٹھایا سی یہ اپنی مرضی نال نہیں بیٹھی اینو عرش والے رب نے آرڈر دیتا ہے اللہ دی مرضی نہ بیٹھی ہے اور مکے والے اپنی جگہ پکے نے اساں نو مکے داخل نہیں ہون دینا نبی علیہ السلام نے صحابہ دے درمیان پیارے فاروق اعظم نو بلایا رضی اللہ تعالی عنہ آپ فرماندے نے عمر جی آقا فرمایا مکے جا تے مکے والے نو جا کے دس بھی اسی لڑائی کرن نہیں آئے جنگ کرن نہیں آئے اسی کعبۃ اللہ دی زیارت کرن آئے ہیں طواف کرنا آئے ہیں عمرہ کران گے تے ٹر جاؤں ساڑا رستہ نہ روکو جناب فاروق اعظم عرض کرتے نے سونے ہو جی میں آرڈر تو آڈا ہونا ہے میں تے حاضر ہاں منن واسطے تیار ہاں حضور میرا ایک مشورہ ہے تو انہوں پتا ہے میری طبیعت ذرا مزاج ڈاٹ ہے سخت مزاج ہے طبیعت میری ذرا گرم ہے تے حضور کسے نے کو ماڑی موٹی بھی کر چھڑی نا تے اگلی نالوں پچھلی بات جائے تے میرا مشورہ ہے کہ میری بجائے اگر عثمان نو بھیجو رضی اللہ تعالی عنہ نرم طبیعت دا مالک ہے تے ویسے بھی عثمان دی رشتہ داری مکے چ کافی ہے تے سونے ہو میرا مشورہ اگر مناسب سمجھو تے ٹھیک نہیں تے میں تے حاضر ہاں آپ فرماندے نے بڑا اچھا مشورہ پیارے عثمان نو بلایا عثمان جی آقا فرمایا مکے جا مکے والے انو جا کے حالاتوں آگاہ کر اسی لڑن واسطے نہیں آئے اسی جنگ کرن واسطے نہیں آئے اسی کعبۃ اللہ دا طواف کرن واسطے آئے ہیں میرے پاک پیغمبر علیہ السلام اپنا قاصد اپنا سفیر جناب عثمان نو بنایا تے نبی پاک علیہ السلام دے گور مکے والیاں نے اپنا سفیر کئی سفیر آئے نے نبی پاک علیہ السلام دے نال مذاکرات ہوئے نے آقا نال گلاں باتاں ہوئیاں نے ایک مکے والیاں دا سفیر ایسا بھی آیا نام دا عروہ میرے پاک پیغمبر علیہ السلام نال گفتگو کرن واسطے آیا تے جدوں نبی نال گل بات کر کے واپس گیا نا تے مکے والیاں نے اے دے کولو ایک سوال کیتا عروہ دشمن دیاں فوجاں ویکھ کے آیا دشمن دے حالات دا جائزہ لے کے آیا تے دس گا انہاں دے حالات کیسے نے تے جیڑا نقشہ جناب عروہ نے کھچیا اللہ دی قسم سونے دے پانی نہ لکھن والا فرماندے نے کہے عروہ سقفی قریشانو جا کے کہے عروہ سقفی قریشانو جا کے میں شاہاں دے شاہی دربارانو ڈٹھا پر زمانے چھ انج دی مثالی نہیں ملدی زمانے چھ انج دی مثالی نہیں ملدی جویں میں محمد دے یارانو ڈٹھا صلی اللہ علیہ وسلم اور کروڑوں بار صلی اللہ علیہ وسلم اللہ جتھے تیرے پاک پیغمبر لیٹے نے انہاں دے روضہ پاک تے کروڑا رحمت نازل فرمانا تے ساڈے والوں کروڑوں اللہ درود و سلام دیاں بارشاں نازل فرمانا اوے عروہ گیا تے چنگا بھلا سے آیا تے انہاں دی بولی بولن دے وہ تیرے تے بھی انہاں دا کوئی دم شم تے نہیں چل گیا عروہ کہن لگا کی پوچھ دے ہو جویں دا منظر میں تکیا ہے کی ویکھے اندھا وضو قطرے گر دے او پاج پاج کے پکڑن وضو قطر نبی علیہ السلام وضو فرمان دے صحابہ انج دوڑ دے دیوانہ وار یہ حضور دے پانی دا قطرہ زمین تے نہیں ڈگن دے حضور اپنے منہ مبارک جو لب مبارک تھک مبارک چھوڑ دے نے صحابہ پروانہ وار دوڑ کے حضور دا لعاب اپنے ہتھاں تے نہیں اپنے جسم تے مان نہیں وہ عروہ کی بیک کے آگئے ہیں اونا دیئے تعریف
کری جانا آندا وضو قطرے گردے وہ بھج بھج کے پکڑن محبت نال مل دے رخساراں نو ڈٹھا اور ڈگے تھک دی ایک چٹ وی نہ زمین تے ڈگے تھک دی ایک چٹ وی نہ زمین تے میں ایسا کتے بھی نظارہ نہیں ڈٹھا ادھر جناب عثمان گیا نے مکے والے بڑے بڑے چودھریاں نہ ملاقات ہوئی فرمان لگے نبی پاک علیہ السلام تشریف لے آئے نے لڑن نہیں آئے جنگ کرن نہیں آئے احرام بننے نے تے تسی انج کرو ساڈا رستہ نہ روکو ادھر صحابہ نو جدوں ایک گل سمجھ آئی نہ کہ عثمان چلے گئے رضی اللہ تعالی عنہ تے آپس گلاں کردے نے یار ساڈے نالوں تے عثمان ہی چنگا رہ گیا سانو تے خورے کسے مکے جان دینا ہے کہ نہیں عثمان چنگا رہ گیا نالے بیت اللہ دیاں زیارتاں کرے گا طواف کرے گا زمزم دا پانی پیے گا تے بڑی خوش نصیبی ہے تے گل نکل دی میرے محبوب دے کنا تک بھی پہنچ گئی صلی اللہ آپ فرماتے نے صحابیوں ایجے دیاں گلاں کیتیاں جی حضور کیتیاں نے بھئی عثمان تے بڑا خوش نصیب ہے ہن اینو آندے جے وفا منہ دے یاریاں نبھانیاں تے پوتانیاں بڑیاں سوکھیاں نے کانڈ پیچھے یاراں دی عزت دا دفاع کرنا بڑا اوکھا ہے آمینہ دے لال علیہ السلام نو پتہ لگا آپ فرماندے نے انجے دیاں گلاں ہوئیاں جی حضور ہوئیاں تے آپ فرماندے نے گل سن لو عثمان میرے تو علاوہ نہ بیت اللہ دا طواف کرے گا نہ زمزم دا پانی پیوے گا نبی نو اپنے یارہ تے اینا ناز تے اینا مان ہے تے انہاں دی وفا تے اینا یقین ہے آپ فرماندے نے میرا عثمان میرے تو علاوہ نہ بیت اللہ دا طواف کرے گا نہ زمزم دا پانی پیوے گا ادھر مکے والے کہن لگے عثمان آل بیت اللہ دیاں چابیاں جتھے جی کر دئی نمازاں پڑھ لے آؤ زمزم دا کھوئی رج رج کے پانی پی لے تے آؤ فرماندے نے او مکے والے ہو یار کیویں ہو سکدا ہے چند میل دے فاصلے تے نبی پاک علیہ السلام بیت اللہ دی جدائی دے اندر تشریف فرمانے عثمان کلا بیت اللہ دا طواف کردا ہوے اے تے ہو ہی نہیں سکدا میں نبی تو علاوہ نہ بیت اللہ دا طواف کراں گا نہ زمزم دا پانی پیواں گا عثمان دی وفا ویکھا منفرد حیثیت دی حامل نظر آندی ہے پروانے قرآن دیو کون جناب عثمان میں پیارے عثمان دی سخاوت نظر دوڑاواں سخاوت بھی بے مثال نظر آندی ہے آقا منبر دے تشریف فرمانے کیسر روم انہیں پروگرام بنا لیا مدینے تے حملہ کرن دا اور انج سمجھو کہ اس دور دا کیسر روم تے ایس دور دا امریکہ یعنی سپر پاور یہ بھی سپر پاور اپنے آپ کو سمجھتا ہے اور اس دور دی وہ سپر پاور انہوں نے پروگرام بنا لیا کہ مدینے تے حملہ کرو اور اس ریاست نو معاذ اللہ ختم کر دیتا جائے میں قربان جاواں لیڈر ایسا بہادر قائد ایسا بہادر رہبر تے رہنما ایسا بہادر نبی علیہ السلام نو خبر ملی تے آپ فرماندے نے اونا تے خورے آنا ہے کہ نہیں تیاری کرو اسیں چل جائیں تے حالت کی ہے اور جنہوں پنجابی جاندے نا پلے شے کوئی نہیں اللہ دی ذات دے توکل تے بھروسہ اینا ہے آپ فرماندے نے تیاری کرو اور موسم کیڑا ہے کھجوراں دے باغ پکے میں
پھل اتارن دا موسم ہے، سیزن ہے۔ واہ نبی دے پروانیوں خدا دی قسمیں سی نہیں کیتی۔ ساڑھے تے منجی دا بول بار پیا ہوئے تے جلسہ سنن کوئی نہیں جاتا، لے انہیں چھاڑ کے مولوی ہاں ٹوڑ پئیے، جمعہ پڑھن ٹوڑ جائیے۔ پھل پکے نے، آپ فرماتے نے تیاری کرو۔ انہیں یہ بھی نہیں آکھیا حضرت پھل پکے نے ساڑی چھمائی مرن نہیں ہے، چھمائی نہیں بلکہ ساڑا پورا سال دا انحصار یہ دے دے میں کہ حضور سانو پھل تے اتار لین دو، یہ بھی نہیں آکھیا۔ حضور نے آقا حکم فرمایا، صحابہ تیاری شروع کر دی۔ اور پھر ایتھے ہی بس نہیں، آقا تشریف لے آئے منبر تے، خطبہ پڑھیا، آپ فرماندے نے لے آؤ چندہ لے، کی لے آؤ، کی لے آؤ، چندہ لے۔ اچھا ان صحابہ نے یہ بھی نہیں آکھیا اللہ دے رسول پھل پکے نے ساڑے، وہ بھی لان دی اجازت نہیں اجے ملی، تے جڑے کو 4 ٹکے آئے نے حضور انہوں بھی کٹھے کرن لگ پئے۔ نہیں، مصور کھینچ وہ نقشہ کہ جس میں یہ صفائی ہو، ادھر فرمان پیمبر ہو ادھر گردن جھکائی۔ دعا کرو اللہ سانو بھی انج دا ایمان نصیب فرما۔ صحابہ لے آ رہے ہیں اپنے اپنی طاقت دے مطابق، چندہ لے آ رہے ہیں، جو طاقت ہے جمع کروا رہے ہیں۔ عثمان کھڑے ہو گئے رضی اللہ تعالی، حضور میرا بھی حصہ لے لو، کنا کو؟ حضور 100 اونٹ، کنے 100 اونٹ۔ آپ فرما دے نے عثمان اجے ہور لوڑے، آقا 100 ہور لکھ لو۔ آپ فرما دے نے اجے لوڑا پوریاں نہیں ہوئیاں، آقا 100 ہور لکھ لو۔ عثمان اجے ہور بھی لوڑا نے، آقا 100 ہور لکھ لو۔ واہ قربان جاواں کیسا پیارا منظر ہوئے گا، نبی فرمائی جا رہے نے تے عثمان لکھوائی جا رہے نے۔ ہن نبی علیہ السلام فرما دے نے عثمان سواریاں دا گزارا چل جائے گا، مینوں نقد پیسیاں دی بھی ضرورت ہے، جلدی نہ گھر تشریف لے گیا۔ درم و دینار دی بھری تھیلی اج میرے پاک پیغمبر دی چولی مبارک دے اندر لے آ کے رکھ دیتے۔ اللہ دے پاک پیغمبر علیہ السلام آپ دا چہرہ خوشی نال چمک اٹھے آئے۔ ویسے عام حالات دے اندر پیارے پیغمبر علیہ السلام دا چہرہ صحابہ فرماندے نے، بلکہ صحابہ آپس دے اندر بحث کریا کر دے سن۔ کوئی آندہ نبی پاک علیہ السلام دا چہرہ انج چمک دا جویں تلوار دی تار چمک دیئے، کوئی آندہ نہیں آپ دا چہرہ انج چمک دا جویں آسمان تے 14ویں رات دا چاند چمک دا ہے، کوئی آندہ نا آقا دا چہرہ تے انج چمک دا جویں کالے بدل بچوں بجلیاں لشکان لگ پیندیاں نے۔ وہ اپنی محبت دا اظہار کردے نے۔ اور مینوں یاد آیا سب سامنے اپنی محبت دا کیمرہ فٹ کیتا، کیسا محبوب دا چہرہ میں صدقے سونا مکھڑا۔ میں دعا کرو ہاں اللہ کتے خواب اندر ہی محبوب دی زیارت نصیب کروا دے، آمین تے کہہ دیو۔ اللہ بڑے ہی گناہگار تے بڑے خطا کار تے سیاکارا، مولا تینو تیری رحیمی تے کریمی دا واسطہ ہی اللہ سانو خواب اندر محبوب دا دیدار نصیب فرما دے۔ میں صدقے سونا مکھڑا جج ویکھنے دا پکھڑا، جے ویکھاں تے کٹ جائے دکھڑا، من ہریا ہو جائے سکھڑا، ٹھر جانے اکھیاں میریاں جو سبھنے آنے کیریاں، کوئی چہرے نو تلوار کہے، تلوار دی کوئی تار کہے، کوئی بجلی دا لشکار کہے، کوئی بدر دا چمکار کہے، میں چاند کہا انصاف نہیں، میں چاند کہا انصاف نہیں، چاند دا تے چہرہ ہی صاف نہیں، چاند آپ
भुखा है दीद दा बज करके आउंदा ईद दा इत्थे चन नू पुछदा कौन आ सूरज दी नीवीं तौन आ बेहा नईम बिस्मिल तड़पदा चलिया नवारिक चड़पदा जहाँ पुछ ले हबशी बिलाल जहाँ पुछ ले हबशी बिलाल नू जिन्हें डिठाई मेरे लाल नू मेरे ते तुहाडे आका जनाबे मोहम्मद सल्लल्लाहु अलैहि वसल्लम नबी पाक अलैहिस्सलातु वस्सलाम दी ज़ाते गिरामी आप तशरीफ फरमा ले आओ भाई चंदा ले आओ आका दी झोली मुबारक दे अंदर प्यारे उस्मान ने इंज न तिरमो दिनार दी थैली ले आके उलट दी है ते मेरे आका दा चेहरा खुशी नाल चमक उठे हुजूर अली अच्छा ये नहीं भी नबी पाक ने कदी पैसे नहीं वेखे माल नहीं वेख्या ये नहीं चमक ये वे खुशी ये वे प्यार ये वे कि अल्लाह तेरा शुक्र है तू मैनू इंज दे साथी अता कीते ने इंज दे यार अता कीते नहीं मेरे इशारे तो अपना सब कुछ लुटान वास्ते तैयार हो जाते हैं। नबी पाक अलैहिस्सलाम दा चेहरा चमक रहा है ते इंज ना उन्हां पैसियां नू उलट पुलट करदे ने कदी सज्जे कदी खब्बे कदी सज्जे कदी खब्बे ते नाल फरमांदे ने मा ज़र्रा उस्मान मा ज़र्रा उस्मान मा ज़र्रा उस्मान मा अमिला बादल यौम उस्मान अज दे बाद क्या कौन रहा ऐसी हस्ती जिस जैसा रब ने दूजा बनाया ही कोई नहीं क्या कौन रहा वो पाक पैगंबर अलैहिस्सलातु वस्सलाम जेड़ी ज़बान अपनी मर्जी नाल हरकत नहीं करदे जिदे बारे कुरान आंदा वन नज्मे इज़ा हवा मा ज़ल्ला साहिबुकुम व मा गवा वमा यंतिकु अनिल हवा इन हुवा इल्ला वहयुन यूहा। उस पाक पैगंबर दी ज़बाने नबुव्वत दे अल्फाज ने परवाने कुरान देओ ये भी बात ज़हन अंदर बैठा लो जे सहाबा ने नबी पाक अलैहिस्सलाम नाल जब मेरे उस्मान ने नबी पाक अलैहिस्सलाम दे नाल इन्नी अकीदत मुहब्बत दा इजहार फरमाया ते फिर नबी पाक ने भी मुहब्बत दी हद फरमा दी है। खबर मशहूर हो गई कि उस्मान को शहीद कर दिता गया रजी अल्लाह तआला अन्हु। हुजूर तक खबर पहुंची एक तो यह ना कि बंदा समझदा है असी लड़न ते आए नहीं कोई असला नहीं लैके आए कोई तलवार कोई नहीं नेज़े कोई नहीं तो चलो एक बार वापस चलिए फिर वेखांगे जो हालात होंगे फिर कर लांगे नहीं वफा भी इनू ही आते ने जे उस्मान ने वफा की इंतहा की है तो नबी पाक ने भी हद कर दी। आप फरमाते ने सहाबियों 1400 सहाबा ने किन्ने 1400 सहाबा आप फरमाते ने मेरे हाथ से बैत करो और इनू मौत की बैत आंदे ने मेरे हाथ से बैत करो हुजूर का दी पर मैं भावें असी लड़न नहीं आए मैनू पता लगा मेरे उस्मान नू शहीद कर दिता गया हुण मैं उदों तक मदीने नहीं जावांगा जब तक उस्मान का बदला नहीं लवांगा। सहाबा बैत कर रहे हाथ नबी दा उत्ते अबू बकर उमर अली अब्दुर रहमान तलहा जुबैर साद सईद उबैदा इब्ने जर्राह रिज़वानुल्लाह तआला अलैहिम अजमईन बैत कर देने बैत ते आमिना दे लाल अलैहिस्सलाम फरमांदे ने जे मेरा उस्मान अज हुंदा ते ओ भी बैत करदा। ए
ہاتھ میرا تے اے ہاتھ عثمان دا، میں آپ عثمان والوں بیعت کر رہا ہوں۔ میرے پاک پیغمبر نے اپنے ہاتھ نو جناب عثمان دا ہاتھ آکھے آئے